اللہ نال جس دی لگ گئی یاری او اللہ دے نال جس دی لگ گئی یاری مال تے جان اس نے مولا تو واری اللہ دے نال جس دی لگ گئی یاری مال تے جان اس نے مولا تو واری کسے نیزے تلواراں چلیاں تے کسے نے آری جان گوائی در نہیں چھڑیا ستار دا نام محمد والا او کال جے ٹھار دا نام محمد والا ویغ سمسام کیسے شان توحید دے ہومن قربان عاشق بکرے جویں عید دے ہر ویلے بھکھے اوتے سونے دی دید دے پیار حقیقی جنہ سچی سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. منظر کشی اور بھی کرنو جی کردا سی پر ٹائم مک گیا ہے. انشاءاللہ پھر صحیح حضرت عبداللہ أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم صدق الله مولانا العظيم. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. وقال تعالى في مقام آخر والله رؤوف بالعباد. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الکل خاتم الرسل امام المتقین امام المجاہدین امامنا فی الدنیا والآخرہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز سامعین محترم، قرآن پاک دے اندروں دو آیات دا ذکر تاڑے سامنے کیتا ہے. ان آیات دے اندر اللہ احکم الحاکمین اعلان فرماتے ہیں، آواز تھوڑی ہلکی کرتے ہیں، وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ، کہ او اللہ دی ذات
خالق کائنات اپنے بندیاں دے نال بہت زیادہ پیار کرنے والا تے محبت کرنے والا ہے۔ الغفور الودود، معاف کرنے والا بھی ہے اور پیار تے محبت کرنے والا بھی ہے۔ یہ دونوں سیگے مبالغے دے سیگے نے، اور یہ مطلب یہ ہے کہ اللہ تبارک و تعالی دی ذات بہت زیادہ اپنے بندے نال پیار کرتی ہے، اپنے بندے دے نال محبت کرتے نے۔ اور اللہ تبارک و تعالی نے کائنات دے اندر جڑا سانو نظام زندگی عطا فرمایا ہے، اسلام کو ساڈے واسطے ضابطہ حیات بنایا ہے، وہ نظام ساڈے واسطے نہایت ہی پاکیزہ نظام ہے۔ اور اللہ تبارک و تعالی نے فرمایا جڑا بندہ اس نظام کو اپنا لینا ہے، یہ مطابق اپنی زندگی بسر کرنی شروع کر دینا ہے، اللہ حکم الحاکمین فرماندے نے وہ بندہ میرا محبوب ترین بندہ بن جاتا ہے، وہ بندہ میرا پیارا بندہ بن جاتا ہے، وہ بندہ میرا محب بن جاتا ہے جڑا بندہ اس اسلام دے ضابطہ حیات نو اپنا لینا ہے۔ اور پھر اللہ تبارک و تعالیٰ فرماندے نے کہ جڑا بندہ ساڈا محبوب بن جائے، جڑا بندہ ساڈا پیارا بن جائے، جہدے نال اسی محبت کرنی شروع کر دیے، پھر اسی اس بندے دی گل کدی بھی رد نہیں کرتے، کدی بھی موڑتے نہیں۔ اور اللہ تبارک و تعالیٰ جدوں کسی بندے نال پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، یہ بہت بڑی سعادت مندی دی بات ہے کہ جس بندے نال اللہ محبت کرن لگ پین، اللہ پیار کرن لگ پین۔ اور اللہ حکم الحاکمین حضرت جبرائیل علیہ السلام نو اپنے کول بلا کے یہ بات ارشاد فرماندے نے کہ اے جبرائیل، میں کائنات دے اندر فلاں بندے دے نال محبت کرنا وا، او دے نال پیار کرنا وا، اس کر کے تیرا بھی حق بنتا ہے کہ تو ہی اس بندے نال محبت کر، اس بندے نال پیار کر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر جبرائیل علیہ السلام بھی اس بندے نال محبت کرن لگ پیندے نے، پیار کرن لگ پیندے نے۔ اور پھر جبرائیل علیہ السلام اللہ تبارک و تعالی دے نورانی فرشتیاں نو آسمان دنیا تے آ کے اکٹھیاں فرماندے نے، انہاں دے اندر اے منادی کردے نے، اللہ دے نورانی فرشتے اللہ دی ذات فلاں بندے نال محبت کر دیے، فلاں بندے نال پیار کر دیے، میں جبریل بھی اس بندے نال محبت تے پیار کرنا وا، تہاڈا بھی حق بنتا ہے کہ تسی بھی اس بندے نال محبت تے پیار کرو۔ آقا علیہ السلام فرماتے نے اللہ دے نورانی فرشتے جتنے بھی ہیں نے کروڑاں تے ارباں دی تعداد اندر سارے دے سارے اس بندے نال محبت کرنی شروع کر دیندے نے۔ اور فرمایا پھر ایتھے ہی بس نہیں، اللہ تعالیٰ فرماتے نے جڑا بندہ میرا محبوب بن جاتا ہے، اللہ تبارک و تعالیٰ فرشتیاں دے گروہاں نو، فرشتیاں دیاں جماعتاں نو زمین دے اوپر نازل کردے نے، زمین تے بھیجدے نے۔ اور اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں میرے فرشتیو، کائنات دے چپے چپے دے اندر جتھے بھی انسانیت بس رہی ہے، جتھے بھی ایک انسان بھی بستا ہے، اس بندے دے دل اندر، اس بندے دے ذہن اندر یہ بات ڈال دیو، یہ بات القاء کر دیو کہ اللہ رب العزت دی ذات، اللہ دا نورانی فرشتہ جبرائیل علیہ السلام، نوریاں دا ملائکہ دا سردار اور سارے دے سارے نورانی فرشتے فلاں بندے نال محبت کردے نے، اس کر کے تسی بھی اس بندے نال پیار کرو تے محبت کرو۔ اللہ فرماندے نے پھر اسی کائنات دے لوگاں دے دلاں اندر جتنے بھی لوگ بستے نے اس بندے دی محبت ہر بندے دے دل اندر پیدا کر دینے ہیں، پھر کائنات دا ہر بندہ اس بندے دے نال محبت تے پیار کرنی شروع کر دیندا ہے۔ یہ اللہ تبارک و تعالی فرماندے نے کہ جس بندے نال اسی پیار کرنے ہیں، محبت کرنے ہیں، یہ اس بندے دا اعزاز ہے۔ اور اج دیکھ لو کہ جڑے بندے دین دے احکامات کو جانتے نے، دین دے احکامات کے مطابق اپنی زندگی بسر کرنے کی کوشش کرتے ہیں، دین دا علم حاصل کرتے ہیں،
دین دی تعلیم نو اپنے سینیاں دے اندر جگہ دیندے نے، اللہ تبارک و تعالی انہاں لوگاں دی محبت لوگاں دے دلاں اندر کس طریقے نال پیدا فرما دیندے نے۔ فرمایا لوگاں دے دلاں اندر ہی نہیں بلکہ اللہ تبارک و تعالی دریاواں دیاں جڑیاں جناب مخلوقات نے، مچھلیاں سمندراں دے اندر نے، انہاں لوگاں دے واسطے اللہ دے کولوں دعائے رحمت کر دیا نے، مغفرت دی دعا کر دی انہاں لوگاں واسطے۔ اس کر کے فرمایا جس بندے نال اسی محبت کرنے ہاں اس بندے نو اسی پروٹوکول عطا فرما دینے ہاں اس بندے دا۔ اور اللہ تبارک و تعالی نے فرمایا کہ جڑا بندہ پھر ساڈا محبوب بن جاندا ہے، جڑا بندہ ساڈا پیارا بن جاندا ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث قدسی ہے صحیح مسلم دے اندر، کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا احب اللہ عبدا حماہ اللہ فی الدنیا، اللہ جس بندے نال محبت کردے نے، اللہ جس بندے نال پیار کردے نے، اللہ اس بندے نو دنیا دیاں علائشاں تو، دنیا دیاں گناہاں تو، دنیا دیاں گندگیاں تو اللہ تبارک و تعالی اس بندے نو اس طریقے نال بچا لیندے نے۔ فرمایا کما یحمی احدکم کما یحمی احدکم سقیمہ الماء، جس طرح تسی اپنے کسی مریض نو ٹھنڈ دے اندر سردی دے موسم اندر پانی دے قطرات تو بچاندے جے، اللہ اس بندے نو اس طریقے نال اپنے محبوب بندے نو اللہ تبارک و تعالی دنیا دیاں گناہاں تو، دنیا دیاں آلائشاں تو، دنیا دیاں ناپاکیاں تو اس طریقے نال بچاندے نے جس طریقے نال تسی اپنے کسی مریض نو پانی دے چھینٹیاں تو سردی دے موسم دے اندر بچاندے جے۔ یہ اللہ تبارک و تعالیٰ دی بندے دے نال محبت اور بندے دے نال پیار کیسا ہی محبت اور کیسا پیار ہے۔ حدیث قدسی دوسری حدیث صحیح بخاری دے اندر کائنات دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا تقرب، اللہ رب العزت فرماندے نے اذا تقرب الی شبرا، اگر کوئی بندہ میری طرف ایک جناب بلشت چل کے آندا ہے، اللہ دے پاک پیغمبر صلوات و سلام فرماندے نے حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے قربت الیہ ذراعا، میں اللہ اس بندے دے وال ایک ہاتھ چل کے آ جانا وا۔ فرمایا اذا قرب الی ذراعا قربت الیہ باعا، اللہ تبارک و تعالی فرماندے نے جڑا بندہ ایک ہاتھ چل کے میری طرف آ جاندا ہے میں تو دے نالوں دو گنا زیادہ دو ہاتھ چل کے اس بندے دی طرف چلا جانا وا۔ قربان جاواں اللہ رب العزت دی اپنے بندے نال محبت، اپنے بندے نال پیار دا جناب اے انوکھا انداز ہے۔ اللہ فرماندے نے فَإِنْ أَطَاعَنِي يَمْشِي، اگر کوئی بندہ میرے وال چل کے آندا ہے أَتَيْتُهُ هَرْوَلَةً، صحیح بخاری دی حدیث حدیث قدسی ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان أَطَاعَنِي يَمْشِي، اگر کوئی بندہ میرے وال پیدل چل کے آندا ہے أَتَيْتُهُ هَرْوَلَةً، اللہ فرماندے نے میں اس بندے وال دوڑ کے جانا وا، اس بندے دے وال دوڑ کے جناب اس بندے کو اپنے سینے نال لگا لینا وا۔ قربان جاواں اللہ دی محبت ہے انہاں لوگاں واسطے وے جڑے لوگ اللہ دے دین دے احکامات نال پیار کردے نے، اللہ دے دین دے احکامات دے مطابق اپنی زندگی بسر کردے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس بندے نال اس طریقے نال محبت کردے نے۔ اور اس بات ہے ذکر اللہ تعالیٰ نے اپنے قرآن اندر فرمایا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ، کہ اللہ رب العزت فرماتے ہیں وَاللَّهُ رَؤُوفٌ بِالْعِبَادِ، اللہ رب العزت اپنے بندے نال بڑا ہی پیار کرتے ہیں، اپنے بندے نال بڑی محبت کرتے ہیں۔ اللہ رب العزت اپنے بندے نال کتنا پیار کرتے ہیں، صحیح حدیث بخاری اندر اور حدیث قدسی ہے، یہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نال اللہ پیار کرتے نے محبت کرتے نے اللہ تبارک و تعالی فرماندے نے پھر اسی اپنے اس بندے دے ہاتھ بن جانے ہاں، کان بن جانے ہاں، اکھ بن جانے ہاں، اسی اس بندے دی زبان بن جانے ہاں۔ مطلب کی ہے اللہ تبارک و تعالی فرماندے نے پھر اسی اس بندے نو کسے گناہ دے قریب جان نہیں دیندے، ہاتھ والے گناہ جڑے نے انہاں تو بھی روک لینے ہاں، زبان والے گناہ جڑے نے انہاں تو بھی روک لینے ہاں، اکھ والے گناہ جڑے نے انہاں تو بھی روک لینے ہاں، کنا دے نال
نال جڑے جناب گناہ کیتے جاندے نے اللہ فرماندے نے اسی اس بندے نوں انہاں گناہاں تو بھی بچا لینے آ انہاں گناہاں تو بھی روک لینے آ وہ بندہ ساڈا محبوب بندہ ہے وہ بندہ ساڈا پیارا بندہ ہے قربان جاواں اللہ اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذریعے دسیا میں اپنے مومن بندیاں نال کنا پیار کرنا وا اپنے مومن بندیاں دے نال کنی محبت کرنا وا اللہ دی محبت دی علامت اللہ دی محبت دی جناب نشانی اللہ دے پیار دی پہلی نشانی ہے کہ اللہ جس بندے نال پیار کرتے نے جڑے مومن دے نال محبت کرتے نے اللہ تبارک و تعالی اس بندے دے واسطے دین نو آسان پیدا فرما دیندے نے دین دے اندر اس بندے دے واسطے آسانی اللہ تبارک و تعالی رکھ دیندے نے اس بندے دے دین دے اندر کوئی مشکلات تے تنگی اللہ تبارک و تعالی نہیں رہن دیندے فرمایا فتقوا اللہ مستطعتم اے میرے مومن بندیو اللہ دی ذات دے کولوں ڈردے رہیا کرو مستطعتم جنی تہاڈے اندر طاقت ہے جنی تہاڈے اندر طاقت ہے اس طاقت دے مطابق اللہ دی ذات دا خوف اللہ دی ذات دا ڈر اپنے جناب ذہن اندر اپنے دل اندر پیدا کر لو فرمایا لا یکلف اللہ نفسا الا وسعها اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں لوگاں تے تنگی پیدا نہیں کرنا چاہندا لوگاں دے اوپر جناب سختیاں نہیں کرنا چاہندا لوگاں دے اوپر زیادہ بوجھ نہیں ڈالنا چاہندا فرمایا وما جعل علیکم فی الدین من حرج اللہ نے دین دے اندر کوئی تنگی رکھی نہیں اللہ نے دین دے اندر جناب کوئی سختی رکھی نہیں اللہ دی محبت دی علامت اللہ دے پیار دی جناب نشانی اللہ تبارک و تعالی اپنے بندیاں تو سختیاں دور کر لیندے نے اللہ تبارک و تعالی اپنے بندیاں تو تنگیاں دور کر لیندے نے قربان جاواں اگر سمجھ نہیں آئی حدیث پاک دے اندر اے مثالاں موجود نے اللہ تبارک و تعالی نے انساناں واسطے کنیاں کو آسانیاں پیدا کر دتیاں نے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک فرماندے نے میری نماز ادا کرو نماز قائم کرو 50 نمازاں اللہ نے فرض کیتیاں نے لیکن فرمایا تنگی دی وجہ تو اللہ نے میری امت دے اندر یہ سہولت رکھ دیتی ہے اللہ نے 50 ختم کر کے 5 نمازاں دا حکم دیتا ہے تے اللہ دا پیار تے اللہ دی محبت اپنے مومن بندیاں نال فرمایا کائنات دے نبی صلی اللہ علیہ وسلم جی انہاں اپنے امتیاں نو دس دیو نا اے 5 نمازاں جڑیاں نے ادا کرن گے اللہ 50 نمازاں دا اجر تے ثواب عطا کر دین گے نمازاں 5 پڑھنیاں نے ثواب اللہ تبارک و تعالی 50 نمازاں دا عطا کر دیندے نے قربان جاواں اللہ تبارک و تعالی دیاں ساڈے واسطے اے آسانیاں نے ساڈے نال محبت تے پیار دے جناب اے آسانیاں تے نشانیاں نے اللہ تبارک و تعالی نے فرمایا اگر تسی مسافر ہو سفر دے اندر جا رہے ہو تے نماز نو جناب قصر کر کے ادھی پڑھ کے ادھی کر کے ادا کر لو اللہ پوری نماز دا اجر تے ثواب عطا کر دیں گے اللہ تبارک و تعالی دی ساڈے واسطے اے آسانی ہے اللہ دی محبت دی اللہ دے پیار دی اپنے مومن بندے دے نال نشانی ہے فرمایا نماز ادھی پڑھو گے اللہ پوری دا ثواب عطا کر دیں گے قربان جاواں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر تسی سفر تے جا رہے ہو اگر 2 نمازاں جمع کر کے اکٹھیاں کر کے پڑھ لیاں نے اللہ تبارک و تعالی ہر نماز نو او دے وقت اندر ادا کرن دا اجر تے ثواب عطا کر دیں گے 2 نمازاں جمع کر کے پڑھ لو ثواب وقت تے ادا کرن دا اللہ تبارک و تعالی عطا کر دیں گے اور ایتھے ہی بس نہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او کائنات دے لوگوں نماز ادا کرنی ہے اگر تہاڈے اندر سخت نہیں ہے تے تسی کھڑے نہیں ہو سکتے تے بیٹھ کے نماز ادا کر لو اللہ نے تہاڈے واسطے آسانیاں رکھ دتیاں نے اگر بیٹھ کے نہیں پڑھ سکتے اللہ دی محبت تے اللہ دے جناب پیار دی نشانی اللہ فرماندے نے لیٹ کے ادا کر لو اگر لیٹ کے نہیں ادا کر سکتے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی جناب اشارے دے نال نماز ادا کر لو اللہ تہاڈی اس نماز نو قبول کر لین گے تے پوری نماز دا اجر تے ثواب عطا کر دین گے اللہ دی محبت دی علامت نشانی اللہ تبارک و تعالی اپنے مومن بندیاں نال اتنا پیار کرتے نے انیاں سہولتاں اللہ تبارک و تعالی نے دین اندر رکھیاں نے
اور فرمایا میں مشکلات اپنے بندیاں تے نازل کرنا نہیں چاہتا. فرمایا پانی مل گیا ہے وضو کر کے نماز ادا کر لو. پانی میسر نہیں, پانی نہیں ملیا, فرمایا پکیزہ مٹی دے نال تیمم کر کے نماز ادا کر لو. کیونکہ وہ اللہ اپنے بندیاں نال محبت کرنے والا ہے, کیونکہ وہ اللہ اپنے بندیاں نال پیار کرنے والا ہے. اس کر کے پانی نہیں ملیا, پکیزہ مٹی دے نال تسی تیمم کر کے نماز ادا کر لو. اللہ طہارت والا اجر تے ثواب عطا کر دیں گے. اللہ تبارک و تعالی دی محبت دی علامت تے نشانی کہ اپنے بندیاں دے نال سہولتاں تے آسانیاں پیدا فرماندے نے. اور فرمایا اگر پانی موجود بھی ہے لیکن ٹھنڈ زیادہ ہے, ٹھنڈا پانی زیادہ ہے, مرض لاحق ہو گئی ہے, تسی مریض آدمی جے, بیمار آدمی جے, پانی نو اگر استعمال کرو گے بیماری اندر اضافہ ہو جائے گا. فرمایا پانی موجود ہوتے باوجود تیمم کر کے نماز پڑھ لو, اللہ تعالی ثواب عطا کر دیں گے. ایک تھوڑی سہولتاں نہیں, اللہ تبارک و تعالی دی محبت دی پیار دی نشانی ہے. فرمایا روزے سال اندر ایک مرتبہ فرض نے, روزے سال اندر ایک مہینے دے فرض نے. حالانکہ اللہ تبارک و تعالی 6 مہینے دے بھی فرض کر دے رکھنے پینے سیگے, اور جنہوں نے رکھنے سی انہوں نے رکھنے سی, لیکن فرمایا بہوا لگا فور البدود, وہ اللہ نو اپنے بندے نال پیار دے محبت ہے. فرمایا مشقت نہیں ڈالی, اللہ تبارک و تعالی نے مشقت پیدا نہیں کی تھی. فرمایا 12 مہینے دے اندروں ایک مہینے دے روزے رکھ لو, اللہ تبارک و تعالی اجر دے انبار عطا کر دیں گے. اور پورے سال دے گناہ جڑے نے رمضان المبارک دے اندر اگر بندہ روزے رکھ لے, سابقہ زندگی دے سارے گناہ اللہ تبارک و تعالی معاف فرما دیندے نے. اور فرمایا پھر روزے بھی اگر طاقت ہے وے تے رکھ لو, طاقت نہیں تسی دائمی مریض دے روزہ چھڈ کے فدیہ ادا کر دیو, اللہ تبارک و تعالی تد بھی قبول کر لیں گے. اور اللہ تبارک و تعالی نے ایسیاں سہولتاں رکھیاں نے. اللہ تبارک و تعالی دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی عورت دودھ پلا رہی ہے, اس عورت کو اگر وہ دودھ پلان دی جناب عمر اندر اپنے بچے نو دودھ پلان دے, جناب پیریڈ اندر روزہ نہیں رکھ سکتی, مشقت لگتی ہے, روزہ چھڑ دے وے, بعد والے ایام اندر جدوں آسانی آ جاوے روزہ رکھ لوے, اللہ تبارک و تعالی انہاں دناں دے اندر ہی روزہ قبول کر لیندے نے. یہ آسانیاں, یہ سہولتاں اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں نو عطا کیتیاں نے تاکہ میرے بندے میرے دین تے چل کے میرے احکامات نو من کے میری جنت دے مستحق بن جان. اور فرمایا حج سال اندر ایک مرتبہ اللہ تبارک و تعالی نے فرض کیتا ہے, اور وہ بھی فرمایا جس بندے کو پیسے نے, مال و دولت ہے, اوتھے آن جان دا خرچہ اس بندے کو موجود ہے, اس بندے تے حج فرض ہے. ہر بندے تے حج اللہ تبارک و تعالی نے فرض نہیں کیتا. اور فرمایا پھر حج دے ایام اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم حج کر رہے ہیں, آپ علیہ الصلوۃ والسلام دی زندگی دا پہلا اور آخری حج ہے. صحابہ اکرام کو مسائل دا اتنا زیادہ پتہ نہیں کہ کیڑا کام پہلو کرنا ہے کیڑا کام بعد اندر کرنا ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام آقا علیہ الصلوۃ والسلام دے کولو آ کے سوال کردے نے, سونیا رمیے جمار پہلے کر لئیے. آپ نے فرمایا افعل ولا حرج, فرمایا اے کام کر لیا جے, اے دے اندر حرج کوئی نہیں, کر لو, اللہ نے آسانی رکھی ہے, اللہ نے تہاڈے واسطے سہولت رکھی ہے. جیڑا بھی سوال صحابہ اکرام نے اس دن کیتا نا, کہ احادیث دے اندر آتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا افعل ولا حرج, افعل ولا حرج, تسی ایک کام کر لیا ہے, اللہ نے تہاڈے واسطے تنگی نہیں رکھی, اے دے اندر کوئی حرج نہیں ہے. رمی جمار پہلے ہو گئی ہے, حلق پہلے کروا لیا, قربانی پہلے کر لئیے, چھوٹے چھوٹے کام اندر فرمایا اگر اگے پیچھے ہو گئے نے اللہ تبارک و تعالی اے دے تے تہاڈی باز پرش نہیں کرن گے. کیوں؟ وہو الغفور الودود ذو العرش المجید. اس اللہ نو اپنے بندے نال پیار بڑا, اس اللہ نو اپنے بندے دے نال محبت بڑی ہے. قربان جاواں اللہ اپنے بندے نال کتنا کو پیار کرتے نے, کتنی محبت کرتے نے.
جگہ دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر کوئی بندہ کسی نیک کام دی نیت کر لیندا ہے فمن ہما بحسنۃ فلم یعملها اگر اس بندے نے نیک کام کرن دی نیت کیتی ہے لیکن وہ نیک کام کر نہیں سکیا کتبہ اللہ عنده حسنۃ اللہ تبارک و تعالی اس بندے دے نامہ اعمال دے اندر ایک نیکی لکھ دیندے نے نیت کیتی ہے عمل نہیں کر سکیا نیک کم دی نیت کیتی ہے عمل نہیں کر سکیا اللہ تبارک و تعالی اس بندے دے اعمال نامے دے اندر ایک نیکی لکھ دیندے نے اور حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من توضأ فاحسن وضوءه وحرس الى المسجد اور فرمایا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے تے اچھے طریقے نال وضو کردا ہے فاحسن وضوءه اپنا وضو سونے طریقے نال کردا ہے وحرس الى المساجد پھر مسجد دی طرف چلا جاندا ہے اس بندے دی نیت اے جا کے با جماعت نماز ادا کرنی ہے لیکن فرمایا او دیکھدا ہے لوگاں نوں قد سلو لوگاں نے با جماعت نماز ادا کر لی ہے الا آتاہ اللہ مثل اجر من صلاھا وحضرها اللہ تبارک و تعالی اس بندے نوں با جماعت نماز ادا کرن دا اجر تے ثواب عطا کر دیندے نے نماز با جماعت ادا نہیں کر سکیا نیت اے وے کہ مسجد اندر جماعت نال جا کے نماز پڑھنی ہے لیٹ ہو گیا وجہ بن گئی ہے مسجد چایا جماعت ہو چکی ہے لیکن او دی اس نیت دی وجہ تو اللہ اس بندے نوں با جماعت نماز ادا کرن دا اجر تے ثواب عطا کر دیندے نے ایک نماز اکلے پڑھو ایک نماز دا اجر تے ثواب فرمایا جماعت نال پڑھو گے اللہ 27 نمازاں دا اجر تے ثواب عطا کر دین گے نیت چنگی نیت نیک ہے اللہ تبارک و تعالی نیت دے مطابق اس بندے نوں اجر تے ثواب عطا فرما دیندے نے اے اللہ تعالی دا پیار نہیں محبت نہیں بندے دے نال اللہ تبارک و تعالی دی اے محبت اور پیار اپنے بندے دے نال ہے کہ اللہ تبارک و تعالی اے دے واسطے آسانیاں پیدا کردے نے اے دے واسطے سہولتاں چاہندے نے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من عطا فراشہ جڑا بندہ اپنے بستر دے رات نو سون واسطے آیا ہے واہو یا نبی تے اس بندے نے نیت کیتی ہے ان یقوم فیصلی من اللیل کہ رات نو اٹھ کے تہجد دی نماز ادا کراں گا تہجد رات نو اٹھ کے پڑھاں گا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے لیکن غلبت ہو عینہ حتی یصبح اس بندے تے نیند غالب آ گئی ہے وہ بندہ سو گیا ہے حتیٰ کہ فجر دی اذان بھی ہو گئی ہے آقا فرماندے نے فجر دی اذان ویلے اکھ کھلی ہے فجر با جماعت ادا کر لئیے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کانا نومہ کتب لہ ما نوى جیڑی نیت کر کے بندہ رات نو ستا ہے اللہ تبارک و تعالی او دی نیت دے مطابق اس بندے دے نامہ اعمال دے اندر قیام اللیل دا ثواب لکھ دیندے نے تہجد پڑھن دا ثواب لکھ دیندے نے حالانکہ تہجد ادا کیتی نہیں نیت کر کے ستیا نیت کر کے لیٹیا ہے لیکن فرمایا جڑی نیت کیتی سو اللہ او دے مطابق اجر تے ثواب عطا کر دیندے نے فرمایا وکان نومہ صدقۃ علیہ من ربہ اللہ تبارک و تعالی دی طرفوں نیند جڑی ہے او دے واسطے بطور صدقہ بن جاندی ہے فرمایا اس بندے نو نیند بھی مکمل مل گئی اس بندے نو جناب تہجد پڑھن دا اجر تے ثواب بھی اللہ تبارک و تعالی نے عطا فرما دیتا ہے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ وجہ کی اللہ اپنے بندے نال پیار کردے نے اللہ اپنے بندے نال محبت کردے نے ایتھے بس نہیں ہے کنا کو پیار ہے اللہ دی ذات نو اپنے بندے نال کنیاں کو محبت نے اللہ تبارک و تعالی کنا کو پیار کردے نے صحیح بخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث موجود ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آئے نے تے فجر عشاء دی نماز تو پہلے ہی مغرب دی نماز تو فوراً بعد
مسجد اندر آ کے ایک نکر دے اندر آ کے بیٹھ گئے نے تے ایک صحابی حضرت عبد الرحمن ابن ابی امرہ مسجد اندر داخل ہوئے نے تے انہوں نے سوال کیتا ہے اے پیارے عثمان جی تسی مغرب دی نماز تو فوراً بعد مسجد اندر آ کے بیٹھ گئے جے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بیان کردے نے عبد الرحمن میں تینوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث نہ سناواں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی من صلی العشاء فی جماعت قام نصف اللیل. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ فجر دی جیڑا بندہ عشاء دی نماز با جماعت ادا کر لیندا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو ادھی رات دے قیام دا اجر تے ثواب عطا کر دیندے نے. یعنی اس طرح جس طرح اس بندے نے ادھی رات رب دے سامنے کھڑے ہو کے قیام کیتا ہے عبادت کیتی ہے ایتھے ہی بس نہیں. اور فرمایا من صلی الصبح فی جماعت تے جیڑا بندہ فجر دی نماز با جماعت ادا کر لیندا ہے جماعت نال آ کے مل جاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے صلی اللیل کلہ اللہ تبارک و تعالی اس بندے نو پوری رات قیام دا اجر تے ثواب عطا کر دیندے نے. نماز دو پڑھیاں نے فجر با جماعت پڑھی ہے عشاء با جماعت ادا کیتی ہے تکبیر اولا دے نال پڑھی ہے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ اجر پوری رات دے قیام دا عطا فرما دیندے نے. محبت نہیں پیار نہیں وہ غفور ودود سن عرش المجید. اللہ اپنے بندے نال پیار کردے نے اللہ اپنے بندے نال محبت کردے نے. اسی عشاء بھی جناب اپنی مرضی نال فجر بھی اپنی مرضی نال اور کئی ایسے بدبخت تے بد قسمت لوگ نے جنہاں دی فجر جناب صبح بستر دے اندر قضا ہو جاندی ہے رہ جاندی ہے. اور کئی ایسے بھی نے جڑے گھر والے نے بات کہہ کے جناب سنتے نے کہ میں 8 بجے تو پہلے اٹھانا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے دی فجر دی نماز فوت ہو گئی فجر دی نماز رہ گئی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اس بندے نو خباثت دی موت مارن گے. وہ بندہ خباثت دی موت مردا ہے جس بندے دی فجر دی نماز. اور آج سانو پرواہ ہی کوئی نہیں ساری فجر بستر دے اندر ہے اور کئی رو گئے اسی فجر دی نماز جگ کے ہی نہیں ویکھدے فجر دی نماز پڑھتے ہی نہیں. نوجواناں نوں پوچھ کے دیکھ لو بستریاں دے اندر ساری رات موبائل تے انٹرنیٹ تے گزار دیندے نے اور فجر پھر بستر دے اندر رہ جاندی ہے. کبھی دیکھیے کسی نے کہ سکول کا ٹائم ہوئے کوئی نوجوان اپنے گھر اندر بیٹھا رہا ہوئے نہ والدین برداشت کرتے ہیں نہ بچہ ہی برداشت کرتا ہے. تیریاں پہاڑیاں فیساں بھریاں نے تیرا 60,000 روپیہ سالانہ تے جناب چشمائی دا بھرنے ایک سمیسٹر دا تیرا لاکھ روپیہ بھریا ہے تو گھر اندر بیٹھا ہے کالج کیوں نہیں گیا. اس کام اندر جناب والدین بھی بچے کو ڈانٹ ڈپٹ کرتے ہیں مجبور کر کے کالج اندر سکول اندر یونیورسٹی اندر بھیجتے ہیں. لیکن ایتھے آ کے والدین دی بھی بس ہو جاتی ہے کہ جناب اسی جوان اولاد اسی کی کریے نہیں اٹھتے فجر ویلے نہیں جاندے عشاء ویلے مغرب ویلے عصر ویلے ظہر ویلے نہیں جاندے اسی کی کر سکنے ہیں اسی تے کہہ ہی سکنے ہیں نا. جے تہاڈے کہن تے بچہ کالج جا سکتا ہے یونیورسٹی جا سکتا ہے تہاڈے کہن تے بچہ نماز با جماعت کیوں نہیں ادا کر سکتا. میرا مطلب کمی ساڈے اندر ہے کمی والدین اندر ہے نوجوانوں اندر کمی نہیں ہے. اگر تیرے کہن تے بچہ اپنے سکول دے وقت تے ادا اپنی کلاس وقت تے لے سکتا ہے تے تیرے کہن تے بچہ وقت دے اوپر آ کے مسجد دے اندر نماز بھی ادا کر سکتا ہے. اس کر کے اپنی اولاد نو فجر تے عشاء دا جناب خصوصی طور تے انہاں نو عادی بناؤ تاکہ انہاں دیاں زندگیاں دے اندر نماز جیڑی ہے اودی اہمیت دا پتہ چل جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تانوں پتہ چل جائے کہ عشاء دی اور فجر دی نماز اندر اللہ تبارک و تعالی نے کنے خزانے رکھے نے کنے اللہ تبارک و تعالی نے اجر دے ثواب رکھے ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر تانوں گوڑیاں دے بل چل کے کسڑ کے زمین تے مسجد دے اندر آنا پئے تے تسی اپنے گوڑیاں دے بل چل کے مسجد اندر آ کے نماز ادا کرو. اللہ تبارک و تعالی دی بندے نال محبت ہے پیار ہے کہ بندہ عشاء دی نماز با جماعت ادا کر لے فجر دی نماز با جماعت ادا کر لے. اللہ تبارک و تعالی صلی اللیل کلہ پوری رات دے قیام دا اجر تے ثواب عطا فرما دیندے نے.
یہ اللہ دی محبت تے پیار ہے بندے دے نال. کتنا پیار محبت اللہ تبارک و تعالی اپنے بندے نال کردے نے. صحیح بخاری دے اندر روایت موجود ہے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من غسل یوم الجمعۃ, جڑا بندہ جمعے والے دن غسل کردا ہے, وبکرا وبتکرا, تے وہ بندہ جلدی دے نال مسجد اندر آ کے نماز جمعہ ادا کرنے واسطے مسجد دے اندر آ جاندا ہے. ثم دنا, آقا فرماندے نے پھر وہ بندہ امام دے قریب ہو کے بیٹھ جاندا ہے. فاستمع, وہ بندہ غور دے نال خطبہ سندا ہے, غور دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں سندا ہے, غور دے نال قرآن پاک دیاں آیتاں سندا ہے. فرمایا ونصتا, اور خطبے دے دوران وہ بندہ خاموشی دے نال بیٹھدا ہے, خاموش ہو کے بیٹھدا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ تبارک و تعالی کل بخطوۃ یخطوها, اللہ تبارک و تعالی اس بندے نو ہر اودے قدم دے بدلے من اجر سنۃ قیامھا و صیامھا, اللہ ایک سال دے روزیاں دا تے ایک سال دے قیام اللیل دا اجر تے ثواب ادا کر دیندے نے. جمعے والے دن ایک قدم تے نہیں, جننے بھی قدم چک کے بندہ مسجد کے اندر آندا ہے, خاموش ہو کے بیٹھتا ہے, خطبہ سنتا ہے, وقت تے آندا ہے, اذان تو پہلے مسجد کے اندر آندا ہے, اور خطیب تے خطبہ دین تو پہلے, خطبہ شروع ہون تو پہلے مسجد اندر آ کے بیٹھ جاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جننے قدم چک کے آیا ہے وہ قدم زیادہ دوروں آیا ہے یا مسجد کے نزدیک تو آیا ہے. جننے قدم چکے گا اللہ ہر قدم دے بدلے ایک سال دے اس بندے نو روزیاں دا اجر تے ایک سال دے قیام اللیل دا اجر تے ثواب عطا فرما دیندے نے. اسی جمعے والے دن اپنے کماں دے اندر مصروف ہیں. میں نہیں اج تک ویکھیا نہ کسی بندے نو یہ بات کہندیاں سنیا ہے کہ اس بندے دے ٹائم ٹیبل دے اندر جمعے دی گھڑی دا بھی کوئی ٹائم اور مخصوص کیتا ہوئے. اسی ٹائم ٹیبل بنانے ہاں, ہر کام وہ اندر موجود ہوتا ہے, فلاں گھنٹے اندر آ کرنا ہے, فلاں وقت اندر آ کرنا ہے. پورے دن کا شیڈول, پورے ہفتے کا شیڈول سارے کول موجود ہوتا ہے, اور بلکہ کئی دے کول ایک پورے مہینے کا شیڈول موجود ہے. اسی فلانے دن آ کرنا ہے, لیکن نہیں انہوں دے اندر اس شیڈول دے اندر کوئی چیز ہے تو اس بندے دیا نمازاں دے اوقات جڑے نے انہوں دا شیڈول کوئی نہیں. اس بندے دے جناب جمعے دا شیڈول کوئی نہیں. وہ بندہ صبح اٹھتے ہیں نا زمیندار اپنے پانی دا حساب لاؤندے نے, فصلوں دا حساب لاؤندے نے, تو فلانے مربے اندر جناب پانی لا کے ہونا ہے, تو فلانے مربے اندر کھاد پا کے ہونی ہے, تو فلانے جگہ تے دوائی کر کے ہونی ہے. لیکن انہوں یہ پتہ نہیں کہ آج جمعہ ہے تو میں اپنے بچوں کو کہنا کہ وقت نہ لا کے جمعہ بھی پڑھنا ہے. کبھی کسی بندے نے کیا ہوگی میں نہیں سنیا الا ماشاء اللہ, کچھ ایسے لوگ ہون گے بھی لیکن وہ نہ ہو گئے برابر میں. ساری اکثریت القلیل والمعدوم, تھوڑے لوگ انہاں دے اکثر لوگ گانے گا جاندے نے, انہاں تھوڑے دی کوئی اہمیت نہیں ہوندی. میں کہنا جناب 100 دے اندروں 5 یا 6 قسم کے لوگ ایسے ہون گے جڑے اس بات نوں اہمیت دیندے بھی ہون گے, لیکن انہاں دی حیثیت بہت گھٹ ہے. القلیل والمعدوم یہ قاعدہ تے کلیہ ہے عربی دا کہ تھوڑے لوگ اکثر لوگ تھوڑے تے غالب آ جاندے نے. اس کر کے یہ سارے لوگوں کے شیڈول اندر ٹائم ٹیبل اندر جمعے کا کوئی بھی وقت مخصوص نہیں, جمعے کی گھڑی کا جناب کوئی بھی ٹائم ٹیبل اسی نہیں بناتے, اور اپنے کام اندر مصروف ہیں. ٹائم مل گیا ہے, مولوی نے خطبہ ختم کر دیتا ہے, جا کے 2 سجدے دیں گے, لوگوں کو پتہ چل جائے گا جمعہ پڑھنے واسطے آئے. یاد رکھو جمعہ صرف اس بندے کا ہے جہاں بندہ خطبہ شروع ہون تو پہلے مسجد کے اندر آ کے بیٹھ جائے, مسجد کے اندر آ کے بیٹھے ہے, خطیب کا خطبہ سنیا ہے, اس بندے کو جمعے کا اجر تے ثواب ملے گا. ادروائز جہاں بندہ درمیان اندر آیا, جہاں بندہ اینڈ تے پہنچا ہے, اس بندے کو نماز کا ثواب تے مل سکتا ہے, جمعے کا ثواب نہیں ملے گا. دور رکھتا گھٹ کیتیاں نے, تو یہ وجہ کی ہے تھوڑے واسطے سہولت رکھی ہے نا اللہ تبارک و تعالیٰ نے. حالانکہ اللہ تبارک و تعالیٰ 4 بھی زور دیا رکھتا کہہ سکتے سن کے پڑھو, لیکن جمعے دیا 2 رکھتا رکھیے نے, حکمت تے وجہ کی ہے اس کر کے تے 2 رکھتا دے برابر خطبہ جمعہ ہے جڑا تسی سن دیو پہلے آ کے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ پہلے وقت اندر پہلی گھڑی اندر مسجد اندر آ کے بیٹھ جاتا ہے, اللہ تبارک و تعالیٰ اس بندے نو ایک اونٹ قربان کرن دا اجر تے ثواب عطا فرما دیندے نے. حالانکہ تقریباً اس وقت 10 تو 12 لاکھ روپیے دا اونٹ ہے, تو کوئی بندہ قربانی کر سکتا ہے اونٹ دی,
اور پھر وہ بھی گارنٹی کوئی نہیں کہ وہ بندے کی قربانی قبول ہوئی یا کہ نہیں ہوئی، وہ کوئی گارنٹی موجود نہیں، لیکن جڑی بات خالق کائنات نے کیتی ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے، اور قبول ہی قبول ہے۔ جڑا بندہ پہلی گھڑی دے اندر آئے گا اونٹ دی قربانی دا اجر تے ثواب ملے گا، اور فرمایا جڑا بندہ دوسری گھڑی اندر آئے گا گائے دی قربانی دا اجر تے ثواب ملے گا، جڑا بندہ تیسری گھڑی دے اندر آئے گا اس بندے نو ایک مینڈے دے قربان کرن دا اجر تے ثواب ملے گا۔ اللہ تبارک و تعالی بندیاں نال محبت کردے نے، بندیاں نال پیار کردے نے، انہاں دے جناب اعمال نو رائگاں نہیں کردے۔ ان اللہ لا یظلم مثقال ذرۃ وان تک حسنۃ یضاعفها ویؤتی من لدنہ اجرا عظیما۔ اللہ نے فرمایا میں اپنے بندیاں نال محبت کرنا، اپنے بندیاں نال پیار انہاں کو کرنا وا کہ انہاں دے کسے بھی عمل نو ضائع نہیں ہون دیندا۔ اللہ نو ساڈے نال پیار ہے، اپنے بندیاں دے نال محبت ہے، اس کر کے اللہ تبارک و تعالی اپنے بندیاں نو ہر عمل دا اجر بڑھا چڑھا کے کئی گنا زیادہ عطا فرماندے نے۔ آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نو اپنے بندے نال کنی محبت ہے، کنا پیار ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندہ بیمار ہو گیا نا، بیمار ہو گیا ہے تے وہ بندہ بیماری دی حالت اندر، یعنی کہ وہ بندہ بیمار ہون تو پہلے اپنی تندرستی دے اندر کوئی نیک اعمال کردا سی، تہجد پڑھدا سی، نوافل ادا کردا سی، حج عمرہ کردا سی، ذکر و اذکار کردا سی، چاشتی نماز پڑھدا سی، وہ بندہ جڑے بھی نیک اعمال اپنی تندرستی دی حالت اندر کردا رہا ہے، اگر وہ بندہ بیمار ہو جاندا ہے اللہ تبارک و تعالی وہ دی تندرستی والے دناں نو سامنے رکھ کے اپنے فرشتے نو حکم دیندے نے کہ اے دے نامہ اعمال دے اندر اوویں روزانہ تہجد دا اجر، روزانہ چاشتی نماز دا اجر، روزانہ نوافل دا اجر، حج تے عمرے دا اجر تے ثواب دے نامہ اعمال دے اندر لکھ دے رہو جڑا یہ تندرستی دی حالت اندر عبادت کرتا رہا ہے۔ بندہ بیمار ہے، کار بستر دے اوپر پڑیا ہے، لیکن اللہ تبارک تعالیٰ کہہ رہے ہیں کہ اس بندے نو با جماعت نماز ادا کرن دا اجر تے ثواب ادا کر دیو۔ یہ اللہ تبارک و تعالیٰ دی اپنے بندے نال محبت تے پیار نہیں؟ اور پھر فرشتے اللہ تبارک و تعالیٰ دے کولوں سوال کرتے ہیں، اللہ تبارک و تعالیٰ کہتے ہیں انا قیدت عبدی، اے میرے فرشتیو میں اپنے بندے نو قید کر لے، بیماری اندر مبتلا کر دیتا ہے، آزمائش اندر مبتلا کر دیتا ہے، اس کر کے ایدا اجر جڑا ہے اونوں تسی ختم نہیں کرنا، اور اوویں لکھتے رہنا ہے جویں پہلے اس بندے دے نیک اعمال دا اجر لکھتے رہے جے۔ اور فرمایا فرشتے اللہ دے کولوں سوال کرتے ہیں اللہ سونیا کنی کو دیر تک لکھنا ہے؟ اللہ فرماندے نے حتی یبرؤ او یموتا، فرمایا جنی دیر تک یہ بندہ بیماری چوں باہر نہیں آ جاندہ یا اس بندے دے اجل دا وقت موت دا وقت نہیں آ جاندہ انی دیر تک تسی دا ثواب دے اجر لکھ دے رہا کرو۔ اللہ تبارک و تعالیٰ دی کولوں دعا ہے اللہ تبارک و تعالیٰ سانو سارے نو اپنے دین تے عمل کرن دی، یہ احکامات دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ باقی بھائی سارے دوستوں کو پتہ ہے کہ مسجد کا کام الحمدللہ ہو گیا ہے، اور
گاہے بگاہے اسی لوگوں تلقین کرتے رہنے ہیں، توجہ دلاتے رہنے ہیں۔ اگر کوئی بندہ تعاون کرنا چاہتا ہے تو اپنا مسجد کے اندر تعاون جڑا ہے گاہے بگاہے جمع کرواتے رہا کرو، تاکہ یہ مسجد کا کام الحمدللہ کمپلیٹ ہو جائے۔ اور پھپھی ساڈے جڑے فوت ہو گئے نے انہاں دی یہ خواہش سی، انہاں دی یہ تمنا سی کہ اللہ تبارک و تعالیٰ انہوں جلدی تو جلدی تعمیر کر دینا۔ اور انشاءاللہ ساڈی بھی کوشش ہے کہ جڑے بھی پیسے آتے ہیں اسی الحمدللہ پہلی فرصت دے اندر اس مسجد تے وہ خرچ کر دینے ہیں، اپنے کول کوئی چیز نہیں رکھتے، کیونکہ کام شروع ہے اور نال نال اسی پیسے خرچ کرتے رہنے ہیں۔ اس کر کے سارے دوست بھائی خیال کریا کرو، مسجد نال گاہے بگاہے تعاون کرتے رہا کرو۔ اللہ تبارک و تعالیٰ سارے اس بات دی ہمت اور توفیق عطا فرمان، اور اللہ تبارک و تعالیٰ جنہاں نے خرچ کیتے ہیں انہاں دے پیسے دیتے ہوئے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمان، انہاں دے واسطے صدقہ جاریہ بنان۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وہ اللہ نال جس دی لگ گئی یاری ہے، او اللہ دے نال جس دی لگ گئی یاری ہے، مال تے جان اس نے مولا تو واری ہے، اللہ دے نال جس دی لگ گئی یاری ہے، مال تے جان اس نے مولا تو واری ہے، کسے نیزے تلواراں چلیاں تے کسے نے آری ہے، جان گوائی در نہیں چھڑیا ستار دا، نام محمد والا او کال جے ٹھار دا، نام محمد والا ویغ سمسام کیسے شان توحید دے، ہومن قربان عاشق بکرے جویں عید دے، ہر ویلے بھکھے اوتے سونے دی دید دے، پیار حقیقی جنہ سچی سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ منظر کشی اور بھی کرن نو جی کردا سی پر ٹائم مک گیا ہے، انشاءاللہ پھر صحیح حضرت عبداللہ